مزید اچھے گانے سننے کے لیے علی حسن چینل کو بگا سبسکرائب کریں، نسوانا شکریہ۔ ہویا ہے کانڈی والے دا بگا نسوانا تے بڈھا لالی انہاں دوواں دیاں گھوڑیاں ساجیاں بگا نسوانا کانڈے والے چ ٹریا ہے تے لالیاں دے وچ آیا ہے بڈھے لالی دے پوترے گبراٹے مس لاندی پئی ہے اس عمر دے ہیں اس بڈھے لالی دے چھوار نو آکھیا پترا گھوڑی دے میں نا میں کیا فائتے تے جاونا ہے تے ہٹ کے مرتیں دتی جیسا چھوڑ اٹھیا اس گھوڑی پیڑ اندی اس آکھیا لائے چاچا آئے گھوڑی ہے لائے جا بگا نسوانا گھوڑی تے چڑھیا ہے فائتے تے واگ گیا ہے ادو ہٹیا ہے تے پیچھا کانڈی والے واگ گیا ہے اس گھوڑی واپس کائی نہیں دتی کو 5-7 دیڑے تے چھوار وے دے رہے پہ گھوڑی آ جلدی ہے گھوڑی آئی کائی نہ چھور بڈھے لالی دا کانڈی والے واگ گیا گھوڑی لین ہن گل سنو گھوڑی لین واگ گیا ہے بگا نسوانا بیٹھا جا کے سلام دعا کیتا سادا چاچا گھوڑی اندی آئی تے مڈی تی آئی کائی نہ تو بگا نسوانا آدا تے تو ہیں کون گھوڑی لین والا اور اس آکھیا چاچا تو گھوڑی میرے کولو آندی ہے میں بڈھے لالی دا پوترا ہاں تے میں تیرے کول گھوڑی لین آیا ہاں تے تو گلاں کرنا ہے ہور اس آکھیا کائی گھوڑی چھوڑی نہیں جا بچ جا چھور پیچھا ہٹیا چھوری کو زیادہ ہے بگیا گل انجے جے میری زندگی رہی تو میں گھوڑی تے تھوان منگساں بڈھے لالی دا پوتر گھر آ گیا لالیاں تے کانڈی والے نوں پت کوئی نہیں ایڈا پر وہ نال ہی کانڈی والا کھلوتا ہے واپس آ گیا شام ہو گئی ہے ماں روٹیاں پہ دیندی ہے دوواں بھراواں بے روٹیاں کھا لیو وہ نکڑا کھاون بہ رہا ہے وڈیرڑا جیڑا اودے گیا ہویا او روٹی نہیں کھاندا نکا پوچھدا ہے بھراوا تے روٹی کیوں نہ کھاندا اور اس آکھیا بھائیا گل اینے بھائی میں گیا اس بگے نسوانے کو گھوڑی لین تو اس گھوڑی نہیں دتی تے میں تے روٹی ادو کھاونی ہے جدو گھوڑی لایا منی ہے اس تو پہلے روٹی میں نہیں کھاونی نکا دا اے کیڑی گل ہے گھوڑی جا کے دمی مانگ لینی ہوئی نسوانے کولوں یہ ہن گلاں ماں سندی پئی ہے او روٹی دے کے ہٹی نہ پیچھا تے بوے وچ یکاد نال کھلو رہی او گلاں پہ سنے بھی کیوں نہیں روٹی کھاندا انہاں دی گل کی ہو رہی ہے گلاں سن کے او پیچھا ہٹ گئی شودی او بیٹھے رہے جس روٹی کھاونی آئی اس کھا لی جس نہ کھاونی اس نہ کھادی بولی واپس ہٹی اس جا کے بندوق سڑے ابتدا تو عام لان ہوندیاں خاص بندیاں کول ہوندیاں جڑے ایڈے وڈے فردے بندے ہوے نا اس بندوقاں دے وچ سپرنگ کڈ چھوڑے بچو وار ہیں متا تیسے چاویں تے چا کے وگ جاویں کو بندہ مار کے تیسیں تے تاویں مری گئے او گل انجے بنی بے رات گزری دے ہویا گھوڑی تے چڑھ بیٹھے بندوقاں نہ چا لیاں تے وگ گئے یا ٹور کے وگ گئے اور نہ جا کے بگے نسوانے نے بلایا چا حالا بھائی بگے اسی آ گئے ہیں اگلا شودن کوئی پتہ نہ بھئی انہاں دے وچ بھی کچھ ہے یا نہیں تو بگے نسوانے دے منہ چوں نکلی ہے بھئی کرم والے مڑ آ جو گئے ہو تو مڑ وگاؤ جڑیاں آندیاں نے انہاں بندوقاں کارتوش پائے سیدھیاں کیتیاں وگنا تو انہاں کوئی نہ جو سپرنگ گھوڑا تو لاندا کوئی نہ چلدا او خالی آن راٹھ بھول دے وی ہیں بگا نسوانا اٹھیا ہے اس دوواں دے سر قلم کر لے بڈھے لالی دے پتر دو میں قتل کر دیتے لاشاں تو میں چائیاں لالیاں چاہ گئیاں بڈھے لالی دے پتر مری گئے او دے پلے تے شہرہ کائی نہ گئی بڈھا شولا اجڑ گیا اون نام ہی بڈھا تے لالیاں دا نمبردار آ ایک دی تے ایک پوترو دے نکے نکے پیچھے آن گبرو پوتر دوویں مری گئے بگا نسوانا ٹردا او دا کی کام ہوے جی لالیاں آ جاوے بازاراں وچ پھرے مر شریک بھیڑے ہوندے شریک ہوندے اونوں بہن اگے پیچھے آوے جاوے
بڈھا لالی ویکھے نا تو او دیاوے نو آگ لگ جاوے بھئی مر گیا نہ لڑن دی گنجائش ہے پتر مری گئے طاقت رہ نہیں گئی نہیں تو نسوانا کیوں انج پھرے آ جی بڈھا لالی اکیوں آیا اس مڈی جبت دی شریکاں دے ساڑ تانے کھا کھا کے مڈی بنن ہوندا بے لدا موڑا بن لیا تے نکل گیا اس اپنی شاہی چھوڑ دیتی گھر بار چھوڑ دیتا بچے بھی نہ رلا لے بیوی بھی رلا لے تے لالیاں چ ٹر پیا سفر کردا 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 ٹردا ٹردا تیرا چنڈ بھروانے دی کول گیا نا چھامڑی آئی چھان دتے آن بایا بالاں نو گاردیاں نو آپ گھوڑے تے چڑھیا ہے اگیڑے گیا ہے بھروانا دیرے تے بیٹھا امیر خان بھروانا ہویا ہے نمبردار چنڈ دا اس نے جا کے سلام بلایا نوکر اٹھے گھوڑا بدھا بایا خیر میر پوچھی دسی پوچھا بڈھیا چاچا کے بابا مڈی بن کے ٹری ہویا ہے کدے جاؤں ہیں کوئی ٹھیکہ کدوں لے آئی رقبہ مول لے آئی کون ہے کدوں آیا ہے کدے جاؤں ہیں امیر پروانے پوچھا تا بڈھا لالی یاد ہے امیر پروانے نو نہ رقبہ مول لیا نہ ٹھیکہ لیا نہ راکی لئیے مصیبت دا ماریا نکلیا جانا تا امیر پروانے پوچھا پرانیا کی مصیبت ہے تیتھے تا بڈھے لالی دسیا جو میرے نام بڈھا ہے قوم دا لالیاں دے رہن والا تے بگے نسوانے پوتر دوئے قتل کر چھوڑے جڑے گبرو پوتران آ نکے نکے دو بچے لئی ونا تے شریک کا بان نہیں دیتا لالیاں چ بندہ پھردا ہے تے میتھو بھی نہیں آیا غیرت برداشت نہیں نہ ہوئی تے نکلے آیا کانڈ کر جانا تعمیر پروانا آدھا ہے آج پہلا کھو ویلا پی مڈی لا چا اتھے رکھ چا گاڑ کے کھاندا رہو کھو پورا دے چھوڑیا بڈھے لالی مڈی چلائی بہ رہا کھو گڈ کے کھاندا رہا وقت گزردا رہا بھئی ہن کوئی دشمن تیرا آیا تے من میں آپے ٹھل لے سمجھ پناہ دیوان دا ایہی طریقہ ہوندا ہے کھو گڈیندا رہا کھاجدا رہا چلدے رہے بڈھے لالی دی دھی جوان ہو پئی للیٹی جس کھو تے بندہ اسے کھو تے امیر پروانا روزانہ جا کے نمدا بندہ بھی آ جٹ آ جاندا امیر پروانے نے معلوم ہویا بھئی بڈھے لالی دی دھی جوان ہو گئی ہے اس ایک دڑے بڈھے نے بلایا بڈھا آیا اس آکھیا بڈھے آ جنے جی اس آکھیا انج کام کر امیر پروانا پیادا ہے دھی تیری جوان ہو گئی جس برادری دے بندے نو برا پتریر مسیر نو دیونی ہے نا دھی تیری جوان ہے پرنا کے دے چھوڑ یا میرے سارے شریک بیٹھے ہیں کوئی تیرے نال وعدہ گھاٹا کرے سی تو ناندا میرا دشمنا بن وے سی جو تینوں میں بائے ہویا ہے وہ تیری بےزتی نہیں ہونی وہ میری ہونی ہے بھروانے گل کیتی تا بڈھا لالی بولیا سا کیا امیر مار میتھے رشتہ تا ہور ہے کوئی نہ جے کوئی پیو برا چاچا بابا میری کنڈ پرتان والا ہوندا پاسا پرتان والا ہوندا تا میں لالیاں کیوں چھوڑ کے آواں میرا تا لگدا ہے کوئی نہ دی مڑ میں تینوں دینا تو لے لا امیر پروانے آکھیا بڈھیا میں تے تو ساکھ لائے لینا تے میرے بندے ٹرن نہیں دیونا تینوں میں بایا ادا دیڑے تیتھ میں دی لائے لینا تے ہر بندے میں بغیرت سدنا ہے میں انسان نہیں سدیا جاونا تے رشتہ جے نو دیونے دے چھوڑ گلاں ہوئیاں بڈھا لالی راتی مڑ گھر بیٹھا گھراں مڑ گلاں ہو پندیاں رشتیاں دیاں ساکاں دیاں بھروانا تے گل کر کے وگ گیا اتھے گل ہوئے بھی آیا گل بھروانے مینوں کیتی ہے کہ میں جواب دیتا ہے ساکھ تو
ہو رشتہ کوئی نہیں کئی نو میں دیواں ساک گلاں ہو پئیاں ساریاں پوتر بھی سنی اس دی بھی سنی سوانی بھی انہاں نال ہی کرنیاں لڑکی کھو دیتے للیٹی پانی پہ بنی مزید اچھے گانے سننے کے لیے علی حسن چینل کو سبسکرائب کریں شکریہ بڈھے لالی دی دی آدی امیر پروانے نو میں سنیا ہے تو میرا ساتھ منگیا ہے منگیا تو اس تا جواب دیتا اس تو الٹا آکھیا بھائی کدائیں دے چجی دے دیونی ہے وہ سنے کے تانا ماریا تو پروانے آکھیا میں نہیں منگیا میں تنو آکھیا جی دے دیونی دے چھوڑ میری بزتی ہے تو بڈھے لالی دی دی بلندی للیٹی اس آکھیا میں اس بندے نال شادی کرنی ہے جس بگے نسوانے دا سیر لا کے لایا ہونا ایتھوں سٹ مار گئی جس میرے بھراواں دا ویر منگنا امیر بھروانے چپ کر کے گل سن لئی وڑدا کوئی نہ دتا واپس مڑ گیا دیہاڑ گزاری یا دی گزاری دو دیہڑے گزرے امیر بھروانا گھوڑے تے چڑھ بیٹھا کسے نے پوچھا دسیا نہیں گھوڑے تے چڑھیا تے سیدھا کانڈی والا تک لیا ایتھوں گھوڑے تے چڑھ کے سیدھا کانڈی والے لگا گیا ہے بگا نسوانا دیرے تے بیٹھا ہے بگے دا ڈیرا پوچھدا گیا ہے جا کے سلام بلایا ہے نوکر اٹھیا ہے گھوڑا نپن کانو سکھیا گھوڑے نپن دی لوڑ نہیں میں بگے نسوانے نو ٹکرنا ہے بگا بیٹھا نہیں سونا سکھا میں بگا نہیں سوانا حکم کر تعمیر فرمانا آدھا ہے تو بگا نہیں سوانا سکھا جی اللہ بڈھے لالی دے پوتر مارے ہوئے نہیں دوئے سکھا جی مارے ہوئے اچھا تعمیر فرمانا آدھا ہے میرے نا امیر ہے قوم دا میں فرمانا ہوں مطلب ایک سنے آدھے بنا اللہ چون فرمانا دی میرا گھر ہے اتھے میں رہنا تے بڈھے لالی دے پوتر متا ایتھوں آ کے منگنے نہیں یہ متا ان سنے آدھے بنا تے ہون متا ان سلو سنے آدھتا ہے تے موڑ متا ایتھوں آن منگنے نہیں یہ مجیندہ رہے ہوستا تیرا ایتھے سر قلم کر کے وگ جاواں میں نے بندہ کسے نہیں آکھنا سر میں تیرا بھی لا سکنا متا ان کچھ نہیں آگا واپس مڑ گیا آج میں کچھ نہیں آکھنا سنے آدھے کہ واپس آ گیا کہ آپ پانی پیونا کہ آج کنا جو دشمن بھی بنا لیا واپس موڑے آیا دیاڑے 2 4 5 ہفتہ گھر رہا ہفتے تو بعد کیتی تیاری انی حکل دا دم گھوڑے تے چڑھیا تے موڑ کانڈی والا تک لیا بگے نسوانے دے دوویں پوتر نال لشکر انہاں وانگ براٹن مس لاندی پی شکار کھیڑ دے ودے امیر بھروانا پڑ گیا بلایا لشکر والے نو پتہ لگا بھائی آئے بگے نسوانے دے پوترے دوواں دے سر قلم کر لے توبرے چ سٹے لے کے چون بھروانے دی آ گیا ویر گڈ لیا بڈھے لالی دی اگے آ کے رکھ چھوڑے اس آکھیا بڈھے آ انہاں نے ویکھ اے کون ہے مڑ بڈھے ویکھیو تے ہاں پتہ سوں اس ویکھیا اس آکھیا تے بگے نسوانے دے پوترے دوویں اس آکھیا تے انہیں کو آیا نہیں اس آکھیا جی انہیں کو آیا اس آکھیا دوویں آئے پے نہیں ہن ساکھ دے چ ہن میں لے لئی ہن میں گال کسے نہیں کڈنی او جڑا سوانی تانا مار گئی آئی اس لج اپنی پاڑی آئی اے تو آسان تو بندیاں جو کڈی کھڑی ہے خیر بگے نسوانے بڈھے لالی دی دے چھوڑی امیر بھرانے پرنا لئی پرنا کے گھر لے گیا مڑ مکان مال ماڑیاں سردارا نمبردارا گھر جا کے بعد دیتی وسدا رہا کہیں ڈنگ گزر گئے مڑ پروانا جدے جا ویا نہ للیٹی مگرو وے دی راندی آ راٹھاں جو گھاٹ تہا اج کچھ نہ ٹھٹے مامن شاہ دے سیداں دا کوئی روڑا ہا جیڑا انہاں سدے ہویا امیر بروانے نو امیر بروانا گھوڑے تے چڑھیا ہے تے دریا پار کرنا دیگر دا ٹائم ہے گھوڑے تے وگیا جاندا ہے للیٹی چبارے تے چڑھ کے وے دی بیٹھی ہے تے بروانا وگیا جاندا ہے او ادے چلا گیا ہے جس لے او ڈر ہو گیا ہے پچھو جھنڈ پٹھانا دا آ گیا ہے
مارے اٹھتے امیر خان پٹھان چڑھے ہویا ہے نال 8-10 بندے اور بھی ہیں سمانیاں مرد رلے ہوئے یہ رل کے ٹردے آن سیر کردے آن اسلے کابل تے پٹھان آن اس دنیا دے ساڈے ملک وچ پھردے ٹردے بندے ودے آن او اتھوں لگے جاندے ہیں جسے ادو نظر ٹی اڈر ہویا ادو نظر پٹھان تے پائے گئی ہے اس لیٹی دی اس آکھیا نا ٹردے میاں مرزے نو راہ وچ جل پے درنا مت بٹ نہ دی دوستی کھری جنہاں دی مت ہس کے لیندیاں یاریاں رو کے دیندیاں دس ہتھیں یار کوہندیاں گردن دے کے لات ہٹ میاں مرزا دانا توندی ہے بندے دی پات اے مڑ کھری چ مت بھی ہوئی تے لکھی بھی جاندی ہے تے ہر بندہ بھی اکو جہا نہیں ہوندا مڑ کول نکلن لگے تے چنگا چنگا نہ نکل جاندا ہے للیٹی دی نظر پٹھان تے پئی اس بلایا نوکر حاضر اسا کہ جا انہاں پٹھاناں نو آکھ راتی قیام ایتھائیں کرو تہاڈا لنگر پانی ایتھے مڑ نوکر دی کی پاور آئی نوکر بج گئے اس پٹھاناں نو آرڈر کیتا بھی تھائیں ڈیرا لا لیو شہر تو باہر آن انہاں ڈیرا لا لیا بھائی ساڈا قیام ایتھائیں ہے لنگر پانی پکا بڑے شوق نال کھانے دانے پکے انہاں نو کھوائے پگائے رات پائے گئی ہر کوئی سکون کر گیا آرام میں چویا للیٹی اٹھی تے پٹھان کو چلی گئی رات نو ایک نوکر نو پتا ہے کسے بشر نو علم نہیں پٹھان نو آدھی لائے پٹھان کرم والیا بڑا خرچہ کیتا ہے تیرے پیچھے ہن رات تیری ہے تے دے سائیاں لائے مینوں لائے جا جدے لائے جا میں پٹھان آکھیا خدا دا خوف کر میں پردیسی بندہ سفر کر رہا تے پردیس وچ میرے کول یہ کم تے نہیں ہو سکدا تے للیٹی آدھی اگر تو یہ کام نہیں کرنا تو ایتھوں زندہ کیویں جاونا ہے جی شہر تے سارا میری ریت ہے تے تینوں اگلے ایتھے پھڑکا چھڈنا ہے کتے بلے کھا جاسیں تے یا تو مڑ میری مننی ہوئی ہن پٹھان شولا مجبور ہو گیا پٹھان سوچیا مرنا یا نہ مننا تا مننا تا بھی مرنا نہ مننا تا بھی مرنا پٹھانا لدا موڑا بن لیا اٹھن تے سٹیا چڑھ بیٹھی اٹھن تے للیٹی نال چڑھ گئی للیٹی یہ گل کیتی جے تن کل دی رات پوے تے کانڈی والے پوے اونوں اے آد بے کانڈی والے بگا نہیں سونا تیرا دشمن ہے کانڈی والے بھروانے جاونا کوئی نہیں تے ہور دے اس نہ چھڈنا کوئی نہیں ہن مڑے بھی علم ہا چونڈ بھروانے دی وچوں نہ سیدھا کانڈی والا چ تکیا انہاں راتوں رات سفر کیتا جتڑا ہو گیا دے ہویا او کانڈی والے پڑ گئے دے نو حال چل مچ گئی للیٹی کائی نہیں نوکر دسیا کسے بندے نو دوے نو تریے نو بھئی اس طرح امیر خان پٹھان کابل دا او دے نال وگ گئی نے این وانگ رہا سو تحریر ساری دسی نہیں یہ کوئی نہ اس نو پتہ بھئی کدی ہونا یہ کوئی نہ علم وہ کوئی دس کے نہ گئی آئی وہ تو نندی آپس دی گل آئی خیر اتھوں نوکر چڑھیا گھوڑے تے سجرے دریا کراس کیتا امیر پروانا ٹھٹے محمد شاہ دے دیرے تے بیٹھا ہے سیداں دے تے سید گارین اجن نوکر دور ہے گھوڑے تے امدا پیا جی امیر پروانا اٹھی کھڑوتا ہے بے خیر ہوئے سجرے نوکر مگرو آ گیا ہے امیر پروانا اٹھی کے اگو آ گیا اتواڑا کے آرا گیرڑے آن کے ملیا پیا لوگاں نے پتہ نہ لگے بکے ہی گل ہے پوچھو سا کے سنا وڈیاں بندیاں دیاں وڈیاں گلاں تو ہوندی ہوئیاں اس نوں گل دسی بھی آیا گل لیٹی وگ گئی پٹھان لے گیا اے گلاں سنیاں اے واقعہ ہو جائی اے دسن آیا اس آکھیا ہن آ جا ہن اوتھے تو گل کائی نہ کری میں ہن آپے کر لیس دیرے تے جا کے باہر رہیا
نوکر کو نند آیا انہوں سدو سونا آخو جا سید نو سد لیا، سید آ گیا، انہاں کو ساڈا کوئی برادری دا رولا بن گیا ہے، میں واپس جاندا پیا تے تھوڑی میں موڑ آ سنساں، ہن اتھے کی دسنا ساں؟ امیر بروانا بھی گھوڑے تے چڑھ بیٹھا ہے، نوکر بھی گھوڑے تے آ تو گھوڑے واپس موڑے سیدھے چونڈ بروانے دی۔ مزید اچھے گانے سننے کے لیے علی حسن چینل کو سبسکرائب کریں، شکریہ۔ گھوڑے نو کیڑا پات ہوندا ہے؟ اتھے آ گئے، گھر آ کے امیر بروانے تیاری کیتی، گھوڑا پیڑیا سکون نال، گھوڑے تے چڑھیا، اپنی ڈال تلوار جڑی آئی اس چال آئی ہے تے سیدھا کانڈی والا تک لیا۔ ہن پتہ ہور دے لیٹی نہیں ران دیندی اونوں، لائے گئی تے کانڈی والے لا جاونا۔ دیگر دا ٹائم ہے، پٹھانا دا جھنڈ وکھرا بیٹھا ہے شہر تو باہر، امیر بھروانے موکڑو تک لیا، اس گھوڑا کدائیں اورا پرا بدھا کسے بندے کول، ڈال تلوار اتھے رکھی، آپ جمیل کا چھج گھت لئیے پنن والی، بکڑ مار لئیے تے جا کے نہ پکھیاں وڑ گیا پنن، بھئی ویکھنا ہے بھئی او بیٹھی کیڑے تمبو دے وچ، تمبو جو لگے ہوئے انہاں دے، پکھیاں جڑیاں لگیاں کھڑیاں پٹھانا دیاں۔ پٹھانا دی عادت ہوندی ہے جتھے بھی ہوویں اکٹھے ہو بندے، کھینڈ کے نہیں بندے۔ پٹھان بیٹھے ہو، ایک پکھی دو ترائے پکھیاں جناب اللہ جسلے پنیاں سنا تے اگا نکلیا ہے تے کتے ہوندے ہیں پٹھانا دے نال، پٹھنی کے کتے ہونی تو پتہ ہے مشہور ہیں، کتا بھوکیا بھروانے نو، ہاتھے چھوٹڑی جمیل کچھ چھے پنن والی شکل کیتی ہوئی، تو امیر بھروانے کتے نو جھڑکیا ہے، جدو اس کتے نو جھڑکیا ہے تو للیٹی سون لیا ہے، تمبو دے وچ پکھی چ بیٹھی ہے، اسے ٹائم امیر بھروان پٹھان نو بلایا، وہ آیا ہے بھج کے، اس کا گل کر، اس کیا پنن والا فقیر مسلی میراسی کوئی نو، کوئی منگتا لو، اے امیر بھروانا آ گئی، اے دا سوان کار جیڑا کرنا ہے جی۔ بندے دو چار پٹھان اٹھی گئے کتے نو جھڑکان تے ہٹاون واسطے، انہاں ادو کتے دے لا نال انہاں بھروانے نو نپ لیا، مڑ دے کول تے شاید آکا ہی نہ، بھروانا نہ پی گیا، انہاں نپ کے امیر پٹھان دے پیش کیتا، امیر خان دے، امیر خان ویکھیا اس آکھیا ظلم دو نہیں پچدے، ایک سمانی لئی جانا، دوا اینو مرائیں، قتل نہیں ہو سکدا، قیامت والا دیہڑا بڑا ڈاڈا ہے، اس آکھیا بے میں ان کچھ نہیں آدا، جاؤ اینو پنجابین دے پیش کرو، جو حکم ہو کرے سی، تسی یو کریا ہے، ادو ہٹایا تے للیٹی دے پیش کر دیتا ہے، جیڑی دی سوانی آئی، جیڑی وگی جاندی آئی، او دے پیش ہو گیا، ہن دا حکم چلنا ہے اتھے، انہاں نپے ہویا ہے، انہاں پوچھا ہاں تو بول بے سانو کی کرنا ہے، اس آکھیا بھی اینو جنگل وچ لے جاؤ تے ٹکڑے ٹکڑے کر کے تے کھلار دیو، کتے بلے کھا جاندے، ختم کر دیو۔ پٹھانا ہن نپ لیا، نال ہی جنگل ہوندے آن، جنگل نو وڑ گئے، پٹھانا آپس وچ صلاح کیتی بندہ مار گتی ہے، نہ او دا کوئی گیا تے نہ ادلے دا گیا، گناہ تے ساتھے ہی آونا ہے، بھوگنا تا اساں ہی ہے، مارن والے جو اسی ہیں، مریندا ساتھوں کوئی نہیں۔ ڈلاں ہوندیاں بڑیاں پرانیاں، ڈل کھلوتی آئی، انہاں گٹھوری چ بدھی ہے تھگڑے دے وچ امیر پروانے دی، گٹھوری بن کے ڈل چ سٹیا، وچے مرسی بچسی کچھ جوسوس، وچے پیارا سی، اسی ہاتھ نال مرندے نہیں، گٹھوری بن کے دریا چھوڑ چھوڑنی یا کوئی وگا چھوڑنی، مارن والی گل تو پوری ہو گئی، شک تو کوئی نہ رہ گیا، مڑ بچاون والا آپ انہاں وچ سٹی، اگاں ٹردے رہے، گٹھوری جیڑی آئی او پانی تو اتے کھڑو رہی، پانی تائیں نہ پڑی، فٹ اتاں آئی، ادھا فٹ آئی، بھاویں نال پانی دے آئی تے بھاویں 4 فٹ اتاں کھڑو رہی، کلیاں ہوندیاں ٹنگی ہوئیاں جنہاں دے تے بندے وچ لاندے چڑھدے ہاں جے کسا ڈائے پوے آتا،
بندے پانی بھرندے آن وہ اتھے کلی نال وہ گٹوری اڑ گئی رب دی طرفوں ہمارا وہ اتھے بدھا رہ گیا انہاں بڑی بدھی تھی اللہ بیلی پٹھان نکل گئے بونے تے بندہ ہی مار گئے اسے تے 100 گلاں پتہ نہیں کہ بنسی سی پردیسی ہیں وہ نکل گئے راتی وہ بدھا رہا اتھا ہی ٹنگیا رہا شولا رات گزر گئی دیاں ہو گیا بگا نسوانا شکار کھیڑدا ہوندا ہے مردو کئی عرصے گزر گئے ہیں تھوڑی جی گل تے ہاں نہیں مڑ بڑے زمیندار مڑ شکار دی عادت ہوندی ہے شکار کھیڈنا شکار کھیڑدا ہوندا ہے صحیح اور اٹھیا ہے تے کتے بغیر لائے نے صحیح دا منہ لگ گیا اسے ڈل نو ساواں صحیح اور بجدا سوروں لگی کائے نہیں اور صحیح اور شودا ڈال لے جا پیا کتے دو میں مان تے آ کے کھڑو رہے ہیں بگا نسوانا گھوڑے تے چڑھے ہوا ہے پاسے نال وہی وگیا ہوندا ہے وہ بھی ڈل دے کول ہی آ گیا ہے تا امیر پروانا بولیندا ہے کتے ہنوالا ہے بھئی صحیح اور شودا بھی مر گیا تے امیر پروانا بھی مر گیا تے تسی کدے مرن آئے ہو اسی اگے مویا ہیں تسی ڈل دتے کی آگے کرن آئے ہو تسی بھی مر گئے ہو ایک گل بگے نسوانے سن لئی اے اسا کہ امیر بھروانا ڈال لے وہ سارا لشکر بلا لیا لشکر آ گیا جیسے لشکر سارا آ گیا نا اکٹھا ہو گیا سکھا دا رسا لایا ہو اگلی گل نہیں دسی رسا آ گیا بگا نسوانا رسے دا لڑ نپ کے ہیٹھا لڑیک گیا سکھا تو رسا نپو میں ویچ وڑدا پیا بگا نسوانا ویچ وڑ گیا اس گڈ نو رسا گتیا باہر چا لیو تے چھوڑنی تسا نہیں گڈ باہر آ گئی انہاں جناب اعلی جی مڑ رسا لٹکایا بگا نسوانا ہی باہر آ گیا بگے نسوانے اپنے ہاتھ نال گٹوری چھوڑی امیر فرمانے نو کڈ لیا ڈل دے وچوں ہاں تا دشمن اتھائی میں تے ہیٹھا سٹ سکدا ڈال ہی نہ سٹ سکدا باہر جو کڈ لیا سو لشکر فوجاں کول ہیں اتھے مرا سکدا اس تو پوچھیا بے تیرا ہتھیار لدا اس آکھا جی فلانی تھا رہے نوکر گھلیا وہ ڈال تلوار بھی آ گئی گھوڑا بھی آ گیا بگے نسوانے شکار چھڑ دیتا اتھو ہٹ کے گھر لگا گیا لشکر بھی گھر واگ گیا اونوں بھی گھر لئی گیا روٹی پانی پکا کھوایا پیوایا روٹی پانی کھوائی کھوا پیوا کے منجی اندر گتی بوئے دے وچ بگے نسوانے منجی اپنی گتی بوئے دے وچ بگے نسوانے اپنی منجی گتی متا کوئی شریک آ کے سٹ نہ مار لے جی میرے پوتر جو مارے ہوئے سو انہاں دے کوئی پتریر مسیر ملویر بھیرا کوئی آ جاندا ہے متا مار نہ جاویں بھروانے تو گل پوچھی بھروانے کیویں آون ہویا تیرا تے کیویں اس مصیبت وچ آیا ہے بھروانے ہن گل اونوں دسی اور سچی دسی بیاہ واقعہ بنیا اس منظر تے آیا آ واقعہ میرے نال ہویا تھانہ بن کے وچ سٹیا وگا وگ گئے للیٹی ہو لے گئے آیا انہاں دے مگیراں ایتھے نہ پی گیا تے بچ گیا اوہی تو میرا دشمن ہے میں تیرا دشمن ہوں اوہی میں تیرے شہر کدوں آونا ٹھیک ہے راتی دا دھیان کیتا پارا دیتا سویرے ساجرے روٹی پانی پکی کھوایا پیوایا تے بگا نسوانا بولیا بھروانیا جی میری لوڑ ہے تے میں بھی آواں تیرے نال تے بھروانا بولیندا ہے تیری لوڑ نہیں جدوں تیری لوڑ پئی ادو تین میں بلا لیساں آج تیری لوڑ نہیں ہن میرا اپنا کام روٹی پانی کھوا پیوا کے بگا نسوانا گھوڑے تے چڑھ بیٹھا ہے اونوں بھی نال چڑھا لیا گھوڑے تے رل کے ٹر پے اپنا کانڈی والے دا چک اپنی حدود کڈ کے فرمانے نو تو نہ کس لائق فرمانے رب اپنے نو سوپیا ہے
تے مینوں وسار نہ چھوڑی، پتر میرے بھی دوئے مارے ہوئے نہیں، مار میں تین سکدا، کھوچ بھی سٹ سکدا، باہر بھی مار سکدا، پر میں تیرا دیہڑا دیونا۔ ہاں جڑا انہوں بیٹھے چھڈ کے آ گیا تے کچھ نہ سو آکھیا، دس کے وگ گیا سنیا دے کے۔ مزید اچھے گانے سننے کے لیے علی حسن چینل کو سبسکرائب کریں، شکریہ۔ راٹھن گھٹ کچھ بھی نہیں ہوندی، راٹھن سے روتو تو نہیں آئے ہوندے، راٹھن گلاں مرینdiਆਂ تے جا رب اپنے میرا وارا لگوئی میں آپ پتر تے ایتھوں اس آکھا جی بسم اللہ لاکھ واری آ کے منگی تینوں روکنا ہے، دینا جو ہے تیرا۔ بروانا اگاں ٹر گیا، نسوانا واپس موڑے آیا، 8ویں دیڑے 10ویں دیڑے 15ویں دیڑے جدوں اپڑیا کابل جا سٹ ماری، اکلا گھوڑے تے نہیں کوئی داڑ نہیں، آپ اکلا ہے، دین لاندا پیا ہے، دائی تندور تائے ہویا ہے، گھوڑے تے چڑھے ہویا ہے، اتھے جا کے دائی نو سوال کیتا ہے، ہوں ڈینا دینا شودا بھکھا لیا، دائی نو آکھیا دائی مائی پردیسیاں اللہ واسطے روٹی لینی ہے جی مل جاوے تا، دائی روٹیاں لیندی پئی آئی، دائی روٹیاں دو دیتیاں یا روٹی دیتی جو اس دے نصیب مقدر ہاں تے اے دائی گل انہوں کیتی ہے بھئی پرانیاں اتھے روی نہیں نہ کسے رہاو نہیں، سکے جی میں پردیسیاں دے لاندا پیا میں کدے جاواں، تو دائی آدیے اتھے امیر کابل دا سردار ہے، اس نے آرڈر کیتا ہے کوئی بندہ باہر دا نہیں رہا سکدا، کچھ پنجاب جو ایک سوانی آندی ہوئی ہے، پتہ لگ گیا اس بھئی پیڑت میں آیا، تو اسا کیا آئے ہونے دیال وگ جامنا ہے، تے کوئی بشر باہر نہیں نکلدا، باہروں اندر نہیں آندا، جو او دی دھی باغ تے سیر کرن نکلدی ہے، لال ٹین او دے ہتھے چ ہوندا ہے، باقی پٹھانیاں سہیلیاں دے نال ہوندیاں، اے روٹی دیندیاں دیندیاں دائی انہوں نے گل دسی ہے، اس اونوں کی پتہ کون ہے، ابے پردیسی ہے تو ایتھے نہ رویں، تو اگا سیر لائے جا کدائیں، اس آکھا دائی مائی روٹی دے، میں ٹردیاں بھی کھا لیساں تے نکل جاساں، میں کدائیں ہور دے بہو کر ویساں، روٹی نپی کھاندا جاندا ہے، انجے گھوڑے تے چڑھے ہویا ہے تے ٹریا جاندا ہے، اللہ کیتا گڑیال واگ گیا ہے تھیں جو نکل دیاں تائیں، شام ہو گئی، سے شام ہو گئی، گھوڑا پرو وڑایا تے حویل ہوندے آنو دے باغ نو، پٹھان دے باغ آن، باغ نو حویل آ، حویل دی کنی نال لیا کے گھوڑا چا ڈکیا ہے تے گھر تے چڑھ کے باہر رہا ہے، بروانا تھوڑا ٹائم گزریا ہے، باڑا گزریا ہے، کو گھنٹہ دا جے پٹھانیاں دا جونڈے نال پٹھانی ہے، اسے امیر خان دی دی ہے، نوجوان لڑکی ہاتھ چلا، اسے لال ٹین ہوندے ہیں، اسو نپے ہویا ہے، پٹھانیاں نال پیاں ہوندیاں، کولو لگ دیاں پیاں جب بروانے درخت چ ماری ہے، ہن کولو جو لگ دیاں پیاں، اونوں کو پادا گھر دے نال اوتے گھر دے بیٹھا نال وہ لگیاں، میان چ تلوار باہر ہے، اسے لال ٹین والی جا کے نپ لیا ہے، چھٹ کے گھر دے اوتے وگائی ہے، انہاں کہ خبردار ساہ کٹ سے سر قلم کر دے ساں، مڑوشو دی کی ساہ کڈنا، چاہ کے اتنا گھر تے وگائی ہے، مگرو جمپ ماریا ہے، گھر تے چڑھ گیا، دوے پاسے تے گھوڑا کھڑوتا، چاہ کے گھوڑے تے وگائی، آپ بھی چڑھ بیٹھا ہے، تو لائے کے اللہ بیلی ہویا واپس، پٹھانیاں بھاج وگیاں، حال ببول نہ کیتی، حال دوائی گھت کے بنیاں، امیر خان پٹھان کو ڈاکو پیا تے دھی تیری لائے گیا، امیر خان پٹھان سنیا، انہاں دسیا، چپ کر کے سن لیا تے بیٹھا رہا، ہو سکیا مینوں ڈاکو پوے تے دھی میری لے جاوے تے امیر بھروانا لا جا سکدا ہے، ہور میں ڈاکو کوئی نہیں بندا، مڑ چوراں نمبر کھیت معلوم ہوندے، چوراں چور بھی معلوم ہوندے، اس آکھیا میں لڑ نہیں سکدا، جو کیوں میں او دا دیہڑا دے بنا ہے، میں لے کے آئے ہویا، او اپنی صرف رضائی نال آ گئی ہے تے او اپنی ہمت نال لے گیا ہے، اس وچ پاور بندے کتنے نے دسیا بھی ایکو بندہ ہے اور تا ہے کوئی نہ،
لے گیا پٹھان بھائی ہلیا ہی نہیں بیٹھا رہا ٹھیک ہے لے گیا وٹا تو دینا ہی دینا ہے 8ویں دیڑے 15ویں دیڑے 10ویں دیڑے جی میں اس اتوں کڈی لے کے نکلیا چونڈ پروانے دی آ گیا چبارے تے لیا کے بہا دیتی چبارے تے لیا کے بہا دیتی جتھے للیٹی بندی آئی اسے چبارے تے پٹھانی بیٹھی ہے 5-6 مہینے گزر گئے 5-6 مہینے جتھے بھی جاویں کوئی شریک گل کرا تو مڑ وگویں آندی ہے سگویں تے نہ آندی ہے او کنجر او سگویں تے سلانت کرنی ہے او دی اونوں لوڑ کیڑی ہے صفت والی یا نسل والی ہوندی تے اے کم ہی نہ کرے عزت اس نے رکھی اس بغیرت دی لوڑ کیڑی ہے شریک مڑو کدوں ہی نہ رہن دیندے مڑ وگویں آندی ہے سگویں تے نہ آندی ہے بھروانا 6 مہینے تے سندا رہیا سوچو شریک نہیں بان دیندے پروانے تیاری کی شکل چینج کر لئی اگلی شکل نہ رہن دیتی داڑھی ودا لئی وال ودا لے 100 رنگ ہوندا ہے اپنا نقشہ چینج کیتا بازاری لا لے چینج کر کے گھوڑے تے چڑھیا راہ اگے ویکھیا سیدھا کابل نو گھوڑا چ سٹیا 8ویں 10ویں دڑے جی کابل جا پہنچیا وہ شام دا ٹائم ہے تندور تتویا دائی روٹیاں پہ لیندی ہے ٹھک سلام علیکم گل میں لبھنی بھی تھوں میں تے پھلکا بھی تھوں جا لینا دائی مائی پردیسیاں کوئی لگر پانی کوئی روٹی شوٹی لب جاوے منگن پنن والا بندہ اوے اس کا پتہ نہیں تو کی بلا ہے دائی بھلی اگے ایک آیا پٹھان دی ڈھی لے گیا ڈاکوا تے تو کیوں سا کہ میں تے پنن والا بندہ پردیسیاں رات رانی ہے کدائیں جے کوئی رہا ہے تو سا کہ پھلکا لائے لا او تین مدینی ہے تے روی کوئی نہ اگا وگ جا جو اگے ایک ڈاکو آیا تے او دی ڈھی لے گیا تے ہن او پنجابین جیڑی سوانی آندی او لال ٹین لے کے پھردی ہے تے نال او دے سہیلیاں ہوندیاں گل اس دس چھوڑی اس کہ مائی تو پھلکا دے میں کھاندا جاساں تے گاں کدائیں نکل جاساں کدائیں اور دے جا کے راساں ایتھے میں رہندا ہی نہیں میں مرنا پھلکا لیندا گھوڑے دے کھاندا جاندا ہے تے ٹریا جاندا ہے اللہ کیتا گڑیال وگیا او رات سارے تکے ہویاں گھوڑا موڑیا اتھیں لیا کے کھلار دیتا جتھے اگلی واری کھلاریا گھر تے چڑھ کے بیٹھا ہے جٹ ہویا جی او پنجابین للیٹی دیوا دے ہاتھے چ تے نال سیلیاں اتھوں گزردی پئی ہے تے بھروانے درخت چ ماری ہے او دے ہاتھے تلوار آئی اس آ کے باں چ نپ لیا ہے مول لیٹی تے انی کائی نہیں ویدی پئی آئی وڈکا آ گیا ہے کیوں چراں کراں تے اس تواف کوئی نہیں کرنا اس جا کے گھر تے وگائی دوے پاسے گھوڑا گھوڑے تے سٹی تے اللہ گئی پٹھانیاں بنیاں بج کے گئیاں پٹھان کولون جا دسیوں نے کوک شوک مریاں نے بھی آیا گل ڈاکو پیا تے سوانی تیری لائے گیا ہن پٹھان اٹھیا ہے بھائی ادھار تا اگے لائے گیا تے ہن موڑ لئی جاندا ہے سوانی میری بھی ہن تے سوانی او دی آئی عزت انہوں سے دی آئی او دی تے اگے کائی نہ رہی ہن او دی تے عزت ہی آئی بدلہ بھری بیٹھا پٹھان میں گھوڑا کڈیا گھوڑے تے کاٹھی گتے گھوڑا پیڑیا سا اپنی ڈال تلوار چائی پٹھان گھوڑے تے چڑھ بیٹھا ہے حق اللہ پٹھان میں مگرو گھوڑا چھڑ دیتا دعا بندہ اس نال کوئی نہیں لیا سفر چھک جایا وہ رات دے سفر کردا اگے کتنے سفر کر کے آیا دیں ہویا جتھے کدیں جٹ اس آرام کیتا آرام بھی اس انج کیتا بھائی پاسے دے ہیٹھ تلوار چ رکھی للیٹی بیٹھی ہے جوڑی سر رکھ کے نا لباں پائے رہا میں جٹ سا کر لیں گھوڑا چھڑ دیتا سنال سائیں گیا ہوں للیٹی انتظار کاشا مگرو آوے جیڑی مینو بچا دے آکھیا سانو کچھ بھی نہیں اتنے گھوڑے دی دوڑ نظر آئی ہے ملومن ہویا بندہ آیا پٹھان کھڑوندا نہیں پٹھان آیا ہے گھوڑے تو لتھا ہے تو ان اشارہ کرے دی ہاتھ نال بے ست ہویا ہے تلوار مار سر قلم کر تے ٹردا رساں اسا اپنا کرساں اے اپنا کر جاسی پٹھان میں انج کر نہ سکدا
گھوڑے تو لتھا ہے، اس آن کے باں چ نپیا تے جگایا ہے، اس آکھا جاگے نا، جویں ان ہاتھ لگا ہے جاگن دا، اس ماریا ہاتھ تلوار نو، چھال ماری دی اٹھ، پروانہ اٹھی گیا، جاگ بھی گیا، اٹھی بھی گیا، اگو پٹھان ہے، اس آکھا ہاں بس آکھا میں آ گیا، اس آکھا جی بسم اللہ، کار وار جویں کرنا ہی، اس آکھا نہیں وار نہیں کرنا، اس آکھا بول، اس آکھا شرع تے تیری میری پٹھان پیادا ہے، مزید اچھے گانے سننے کے لیے علی حسن چینل کو سبسکرائب کریں، شکریہ۔ جے میں تینوں ڈھا جاواں پٹھان پیادا ہے، سوانی میں لائے کے وگ جاونا دی تے تو میری چھڈ آونی ہے، جی میں لائے گیا وہ بھی واپس کرنی ہے، جے اگر تو مینوں ڈھا جاویں دی اگے لائے گیا سوانی میں تیری توڑ پڑا کے اس یہ گل پٹھان کیتی، امیر برمانے تلوار سٹ گتی، پٹھان بھی سٹ چھوڑی، ہوں بکے تے آ گئے، گھوڑے آپ آپ کھڑتے ہیں، ڈالاں تلواراں آپ آپ پئیاں، للیٹی بیٹھی پیچھے ہٹ کے، وہ بکا دیویں لگ پین، اللہ پاک نے مجھے دے عزت تے ککھ رکھڑے ہوئے، امیر بھروانے نے رب ٹائم دیتا ہے، ڈاک تے چاڑ کے جو سٹے نا، جی میں پٹڑا سٹیدا ہے، پٹھان ایٹھے بھروانا اکتے چڑھ کے بیٹھا ہے، ڈھا لیا، اتنا تے للیٹی اٹھی اس میان چو تلوار چھکی چھک کے بھرنی انہوں مارن کان، تو پٹھان بولا خبردار، ہاتھ کرے سے میں تیرا ہاتھ کٹ دے سا، ہاتھ نہ کری اگا، روک لیا پٹھان، اس مڑ منت ترلا کیتا ہے دیا دے تیرے بغیر میں ساری عزت لٹائی، میں سب کچھ ختم کر دیتا، تے میرے پلے کی رہ گیا، اس نے کہا کھ نہ رہ جاوے، سائے اس ترلے کیتے، سائے لجاں پائیاں، ہوں پٹھان دا بھی عقل نکل گیا، وہ سوانی مرودوں میں رل گئے، انہاں دوواں رل کے تے او دیاں بائیں مشکاں چ بدھیاں، پروانے دیاں، ماریا کوئی نہیں، مشکاں بن کے اتھائیں سٹ چھڑے، ہاتھ پیر جے بدھے پے بغیر ہونے تے ہاتھ تے پیر بدھے پے شدا کی کر سکدا، کچھ بھی نہیں کر سکدا، کھڈو ہی بنیا پیا، اونوں چ بدھا نے اپنے گھوڑے تے چڑھ بیٹھے تے ٹر پے، او دا گھوڑا ڈال تلوار ہر شے اتھائیں پئی ہے، بھئی ہن آپے مر جاونا سی اتھے جنگل وچ کہاں آونا، کہاں آ چھڑاونا، او پیچھے ٹر پے تے او اتھے بدھا پیا، انجے بدھا پیا ہے، گھوڑے نو سر لگی ہے، بروانے دا گھوڑا ودا پھردا، جی میں چھوڑے ہویا، او ہٹ گئے تے گھوڑا آیا ہے، اتر تے گھوڑا نہیں آیا، ہٹ گئے اس ویلے گھوڑا آیا ہے، اس چک نالو گشکاں ٹک سٹیاں، جنہ نالو بدھا پیا، بائیں بدھیاں آن مگر ہاتھ پیر بھی بدھے ہوئے آن، اس ٹک سٹے، رسیاں ٹکی گئیاں، بھاویں کپڑے نال بدھے ہوئے آن، اس ٹک کے سٹ چھوڑے، بندہ چھٹ گیا، بھروانا اٹھیا، اس گھوڑے نو پیار دیتا، حق بندا، اس نے وفاداری کیتی ہے، اس نے چھوڑیا ہے، اس نے پیار دے کے تنگ شنگ چھک کے لت وڑائیے، اس آکھیا چا سن تاہ بندی ہے جی ہنے کری گو وڑاواں گاتی نالو، بیڑ تو ہن پونا ساڈا، ڈال تلوار چال اس گھوڑا سائیڈ تو گتیا جاندے پے پٹھان نو اگوں وال لیا، اس آکھیا ہن نہیں جاونا، ہن وہ وقت بھول جا، ہن وعدے اپنے بھول گیا ہیں، ہن وہ وعدے بھول جا، ہن سر بازی ہے، ہن یا مار گتنے یا مر جاونے، ایک پاسے ہن لگ جاونی، موڑی للکراس پٹھان نو وار تیرا کر لا، پٹھان وار کیتا ہے، ڈال تے جلیا ہے، جل کے تے بھروانے وار کیتا ہے، سر قلم کر کے پرا رکھ دیتا ہے، پٹھان دا سر قلم کر دیتا ہے، پٹھان ختم ہو گیا، ڈال تلوار چاہ لئیے، پٹھان دی بھی اپنی ڈال تلوار اپنے کولے، لیٹی نو آکھیا سونا اس پیو تے چڑھ واؤ، تے لگ گئی، موڑ اونوں چڑھا لیا اسے گھوڑے تے پٹھان دے تے اونوں اگے لا لیا آپ بغیر لگ گیا، سدھا چونڈ بھروانے دی، لائی انگل بھی نہیں، آکھیا کچھ بھی نہیں، چونڈ لے کے آ گیا، باویں آیا 8ویں دڑے 10ویں دڑے کھیڑ کلیاں کتے اندا وتیا،
بندہ بھی دووا نال نہیں لے گیا، ڈاکے مارے کچھ کیتا، سوانی لایا ہے، درخان نو سدیا، درخان نو آکھیا قلعہ بنا دے بڑا سوہنا تے رنگیل ہوئے رنگ والا، قلعہ بہترین چ بنوایا، پٹا جنجیر لئی آیا، للیٹی دے گل سے گتیا ہے، اونوں قلعے تے بند چھوڑیا جس طرح کتا بند چھڑیندا، ببر ایک بڑا سارا چاہندا سو دے اگے رکھ چھوڑیا، پٹھانی نو آکھیا لسی ٹکر جویں کتیاں نے گتیندا ہے اسی حالت نال اس ببر تو لسی بھی گتنی ہے تے ٹکر بھی گتنا، ہن پٹھانی دوویں ٹائم ترائے ٹائم اونوں لسی ٹکر گتیندی ہے ببر دے وچ، جویں کتیاں نے گتیندا ہے بچو کتا تے ودا پیا ہے، انہاں کہ گتنا تے ہے ہی صحیح، اے او دی سزا ہے، اور کوئی سزا نہیں سو دتی جی۔ جس للیٹی وگ گئی آئی بڈھا لالی شودا پچی تے شرم دا ماریا لالیاں ٹر گیا، اس منہ تے کیڑا رانا ایمان دے پلے جو رہیا کچھ نہ، او واپس ٹر گیا ہویا، جس نے سوانی اپنی لے کے آ گیا ہے، مہینہ گزریا دویں گزرے، سوچیا بھئی او فرض میں ایتھے بیٹھا ہے، جیڑی پٹھانی آندی ہوئی سارا گناہ میتھے، برادری سدی بے نال حق شرع کرا نکاح کر لیں شادی کر لیں، ہن ایویں تو میں بہامنی کائی نہیں ہوئی، برادری اکٹھی ہو گئی ہے، شادی کا نظام شروع ہو گیا ہے، شادی ہن کرنی ساری برادری لنگر پانی کر گئی ہے، کھا پی کے بہ گئی، برادری ساری بلا لی، کول آ گئی ہے، کڈ کے آندا پہلے پٹھانی نو برادری دے وچ بلایا، پٹھانی آ گئی ہے، پٹھانی نو یہ آکھیا کہ اینا میری برادری نو دس، میرے شریکاں نو دس کہ تو کون ہے، کتھوں آئی ہے، کہیں تینوں آندا ہے تے کیویں آئی ہے تے کتنی دھاڑ آئی یا کتنے بندے آن تینوں لے آون والے تے تو کون ہے، اس دسی اپنی گل میں امیر خان پٹھان دی دھی ہاں، جیڑا اے دی سوانی لائے گیا میں اسے دی دھی ہاں جی، تے ایک دم تن تنہا میری اکھاں ڈٹھا ہے، جس مینوں آندا ہے ڈاکے نال آندا اکلا بندہ، اپنی داستان سنائی، اونوں کول چ بایا، مڑ جا کے دوئی دا جنجیر کڈ کے لئی آیا، سنے پٹے پٹا جنجیر دے گالے، اردو جندرا کھولیا کڈ کے لئی آیا، لیا کے اون بھی تے بڈھے لالی دا پوتر بھی آیا شادی تے، اس للیٹی دا بھرا، موڑوں نو آکھیا سن ایتھوں ٹور تے واپس ایتھے آ، گئی کیویں تے مڑ آئی کیویں، گل سنا، مڑو شودی شروع کر دیتی، مڑ جھوٹ تو بول نہیں سکدی، اس دسیا بھی اس طرح اینج وانگ میں گئی ہوں، ان میں سزا دیتی، نسوانے کو کانڈی والے جڑی پہلی سزا پہ دیندی ہے، مڑ اگاں گئی ہے، مڑ ادو واپسی آئی ہے، مڑ جویں اس نو مڑ بدھا ہے، ساری داستان کر کے اس کہ اخیر تو میرا انجام اے ہے کہ آ کتے والا پٹا میرے گالے چ، کتے دی بچر میرے اگے ہوندی ہے، اس وچ لسی ٹکر ہوندا جویں کتے نے گتیندا ہے، انہیں سائیں مینوں وی گتیندے تے میں اتھاں کھڑو کے بہ کے لک لینی ہاں تے کھا بھی لینی ہاں، کرنا تو سینی آ گراسا میں بیٹھا اس ادو مٹھ سے گٹی ہے، گلاں سندا رہیا، برداشت نہ کر سکیا، اس جا کے پرا مگا چھوڑی، فائر کر چھوڑیا بہن نو، اس بھروانے نو آکھیا راضی تاں جی اپنے چوڑے مسلی سد انہاں نو آکھ بے اینو دریک کے جویں کتے جنگل نہیں سٹیندے چا
اب مر جاویں تو کتے دریک کے سٹ چھڑی دے اینو بھی دریک کے جنگل وچ سٹ ایویں کتے بلے کھا جاویں نا جنازہ نہیں سدا کتے نے کدی کسے جنازہ کیتا زنجیر پٹا گال کتی ہے انسان نہیں ہے اونوں سزا اے ملی انہاں دریک کے جنگل وچ سٹ چھوڑی انہاں سٹ نہیں آئی ہن نکاح دا ٹائم ہو گیا بھئی نکاح کرنا پٹھانی نال اسے گل وچ بیٹھے جے بگا نسوانا گھوڑے تے چڑھیا ہویا تے او بھی آ گیا آ جے پوتر مارے اس او بگا نسوانا گھوڑے تے چڑھیا ہویا تے آ گیا میں پھر ساری عوام ساری بیٹھی ہے تے ہکلا بندہ ہے او بھی دو بندہ نال کوئی نہیں آ سلام بلایا سلام جلیا انہیں گھوڑے تے کھڑوتا ہے تو بلایا بھرمانیا جی لوگاں دے پتر قتل کرنے تے مڑ شادیاں کرنیاں تین پتر بول گئے بھی لکھ دے اس آخر نہیں کوئی نہیں بولے آخر میں آ گیا اس آخر جی بسم اللہ آ گیا تو میں تین کدو روکیا تو نہ میں تیرا ادھار دیونا ہے تو آ گیا جی بسم اللہ بگے نسوانے پانی منگیا ہے پانی دے پیون کان ٹرین لگی ہے تل پٹھانی اٹھی ہے اس بھروانا نے آخیا بہ جا ہوں نسوانا جانے تے میں جانا پانی دا منگا رسڑے ہوندے منگور بھریا نسوانے تے پیش کیتا نسوانے گھوڑے تے کھڑے منگور نپیا پانی دا پیتا ہے ٹرین جو لگی ہوئی ہے کیا منگریاں نہ آن ہوندیاں منگا روندے آن جڑیا تیرے دورے ہوندے منگور جناب پیش کیتا اس پانی دا پیتا پی کے تو سہی منگور پیچھے ہٹایا ہے تے منہ چ بول گیا ہے کہ چھورے آئے منگور نہ پلا اتنی گل کرنی پٹھانی مردنا آئی ایک ہاتھ نال اس منگور نہ پلیا دووے ہاتھ نال اس دی باہ نہ پلائی اس آخیا لا بگیا پہلے مینوں اے دسی جا کہ چھورے کینوں اکھیندا ہے اب چھورے نپ لیں اس آخیا چھورے کینوں اکھیندا ہے نسوانے مڑ گل تو سچی کرنی آئی گل راٹھاں کھڑی آئی اس آخیا چھورے تو کھیندا دیاں نو یا بہناں نو اور کئی نو چھورے کھیندا ہے دیاں ہی چھوری ہوندیاں یا بہناں بھاویں نکیاں بھی ہون یا وڈیاں بھی ہون تے چھورے انج نہ کر دیاں بہناں نو چھورے کھیندا ہے تا اس ویلے پٹھانی ہاتھ چھوڑ دیتا ہے تے اس آخیا لے موڑ ہون مینوں سدے دی تے بہن دی سدے اس آخیا جی اس آخیا او تیرا جمائی بیٹھا ہے لگ جاؤ آؤ جمائی بیٹھے لا ہون کرو فیر جیڑا ہوندا ہے میں دی بنا دے تو جمائی تیرا او ہے کرو فیر اس نسوانا گھوڑے تو لایا نسوانا مڑ گھوڑے تو لایا لائے کے آ گیا پروانے دے کول اٹھا کے اس تھبی چکتی ہے لڑائی ختم ہو گئی وچ بہ کے آپ اجازت دے کے اس دا پیو بن کے تو سو دا نکاح پڑھایا پٹھانی دا مڑو پٹھانی دا پیو بنیا پیو بن کے تو نکاح کرایا وچ بہ کے مڑ ہفتہ رہا دا دیڑے سلوٹ برندا نسوانا گھر والا مزید اچھے گانے سننے کے لیے علی حسن چینل کو سبسکرائب کریں شکریہ مڑ سنگت